ماشاءاللہ کہ حاجی صاحب نے تانوں پیغام دے چھڑیا کیسی ذکر دے محتاج ہیں۔ ذکر ساڈا محتاج نہیں، خوش ہو کے محبت نال تو تمام دوست انتظامیہ بار بار کہہ رہی بھی بندے باہر پھر دے نے پتہ نہیں بیلی جڑا ہوندہ بندے دے سر تے وہ نہیں آن دیندہ یا سرکار نے انہوں نے پسند ہی نہیں کیتا۔ جنہوں سونا پسند فرما لوے وہی مسجد اندر بھی جھکدا ہے رب دے سامنے اور محفل دے وچ بھی آ جاندہ ہے۔ تو تمام دوستو جڑے باہر پھر رہے نے مہمان شناخواں تھوڑے سامنے پیش کر رہے ہیں اور جلد ہی پنڈال دے اندر تشریف لے کے آؤ اور میں وہ مہمان شناخواں پیش کر رہے ہیں کہ جنہ دی ہر سال تسی شیخ برہان اچ محفل دیسی گھی والی محفل سنتے ہو تے چاول بھی کھاندے ہو تے بھائی ہوری شیخ برہان آئے نے تے بس میں انہوں نے دعوت دینا کہ خوشامد میں تو نہیں ہونی کبھی بھی دنیا دارا دی حضور خوشامد میں تو نہیں ہونی کبھی بھی دنیا دارا دی نظر میرے پہ رہندی ہے سدا پنجاں دوبارہ دی نظر میرے پہ رہندی ہے سدا پنجاں دوبارہ دی ایہاں نسبت سلامت رہے دعا کچھ ہور نہیں منگدا نبی دی آل دا ادنا گدا کچھ ہور نہیں منگدا نبی دی آل دا ادنا گدا کچھ ہور نہیں منگدا اور حقیقت سچی ہوئے تا قبر تائیں ساتھ دیندی ہے محبت کملی والے دی حشر تائیں ساتھ دیندی ہے محبت کملی والے دی محبت کملی والے دی حشر تائیں ساتھ دیندی ہے۔ اب آپ کے سامنے یاد رسول مقبول کے لیے تشریف لاتے ہیں جناب محترم قاری محسن رضا قادری صاحب آئیں اور نعت رسول مقبول سے ہمارے دلوں کو منور فرمائیں۔ ان کے آنے سے قبل زوردار نعرہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ ذکر مصطفیٰ۔ سامین السلام علیکم سارے بلند آواز نال جواب تو دیو۔ وعلیکم السلام۔ مہمان تے ہی نے ماشاءاللہ میں تہاڈا گوانڈی تے تہاڈے اس ایریے دے اندر کافی عرصے بعد آیا چھوٹا جیسے جنو آیا تے تمام حضرات جس محبت نے لے کے بیٹھے ہو اس سے محبت اظہار کرنا ہے اس محبت نو زبان تے لے آکے درود و سلام دے گجرے پیش کرنے ہیں بلند آواز نہ پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب سب پڑھئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ چاند کو تو چاند کو توڑ کر پھر جوڑنے والے آقا ہم بھی ٹوٹی ہوئی تقدیر لیے بیٹھے ہیں ہم بھی ٹوٹی ہوئی تقدیر لیے بیٹھے
پتا آپ نو حالاں دا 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 مندیاں نو گل لانا ہوندا کم لجپالاں دا مندیاں نو گل لانا ہوندا کم لجپالاں دا سرگی دا تارا اے سرگی دا تارا اے سرگی دا تارا اے کملی والڑیا سانو تیرا سہارا اے کملی والڑیا سانو تیرا سہارا اے سانو تیرا سہارا اے اور میلاد دا موسم ہے میلاد دے حوالے میں پنجابی شعر میں تمام حضرات نے مل کے پڑھنا ہے اور جیڑا جیڑا حضور دی آمد دی خوشی دے اندر خوش بیٹھا ہے وہ مل کے پڑھے گا دنیا تے رب دا پیارا آ گیا دنیا تے رب دا پیارا آ گیا پڑھو دنیا تے رب دا سردی بڑی منائی بیٹھے ہو توجہ نہ شعر سننا کہ لالیا سینے میرے لجپال نے لالیا سینے میرے لجپال نے در پہ جو درداں دمارا جو درداں تمہارا آ گیا ہاں غریباں دا سہارا آ گیا ہاں غریباں دا سہارا آ گیا دنیا تے رب دا پیارا آ گیا اور کعبے دی چھت تے ہویا اعلان کعبے دی چھت تے ہویا اعلان عرش فرشاں دا دلارا آ گیا فرشاں دا دلارا آ گیا ہاں غریباں دا سہارا آ گیا ہاں غریباں دا سہارا آ گیا دنیا تے رب دا پیارا آ گیا دنیا تے رب دا پیارا
ماشاءاللہ لوئیاں سنبھال کے بیٹھے ہیں، بڑی محبت لے کے آئے ہو، اسی آ کے بڑا خوش ہوئے جس محبت نے تسی میلاد منایا ہے، اور اس محبت کا اظہار تسی حال تک نہیں کیتا۔ سبحان اللہ دی داد ہوئے، بس تمام حضرات نے مل کے پڑھنا ہے، تمام حضرات، اور میں دسن لگے ہیں میلاد کی چیز۔ جے نہ ہوندی میلاد والی عید، نہ عیداں شبراتا ہوندیاں، جے نہ ہوندی میلاد والی عید، نہ عیداں شبراتا ہوندیاں، جے نہ ہوندی میلاد والی عید، نہ عیداں شبراتا ہوندیاں، سونا آندا نا، سونا آندا نا تے کچھ بھی نہ ہوندا، اے دن تے نہ راتاں ہوندیاں، سونا آندا نا تے کچھ بھی نہ ہوندا، اے دن تے نہ راتاں ہوندیاں، سونا آندا نا تے کچھ بھی نہ ہوندا، اے دن تے نہ راتاں ہوندیاں۔ اور کائنات دا اے جنہ انتظام او دے آن دا اے سارا اہتمام، کائنات دا اے جنہ انتظام او دے آن دا اے سارا اہتمام، جے نہ میم دی مروڑی پوڑی ہوندی، نہ کلمہ دواتا ہوندیاں، جے نہ میم دی مروڑی پوڑی ہوندی، نہ کلمہ دواتا ہوندیاں، جے نہ میم دی مروڑی پوڑی ہوندی، نہ کلمہ دواتا ہوندیاں۔ سبحان اللہ کہہ کائنات دا اے جنہ انتظام او دے آن دا اے سارا اہتمام، او دے آن دا اے سارا اہتمام، جے نہ میم دی مروڑی پوڑی ہوندی، نہ کلمہ دواتا ہوندیاں، جے نہ میم دی مروڑی پوڑی ہوندی، نہ کلمہ دواتا ہوندیاں۔ اور ورفعنا دی شان وچ آیا اے، رب آپ دا ذکر ودھایا اے، رب آپ دا ذکر ودھایا اے، ذرا سن ہر پاسے ہر ویلے ہینو دیاں ہی باتاں ہوندیاں، ذرا سن ہر پاسے ہر ویلے ہینو دیاں ہی باتاں ہوندیاں، ذرا سن ہر پاسے ہر ویلے ہینو دیاں ہی باتاں ہوندیاں۔ اور نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، ذکر مصطفیٰ۔ حضور دے میلاد وچ کچھ بندے نہیں آ سکے، شاعر نے انہوں نے مخاطب کیتا ہے تو کی کہہ رہے ہیں کہ جنوں چاہتا ہے نواز دا حبیب، تیرا کتھے ساڈے ورگا نصیب، تیرا کتھے ساڈے ورگا نصیب، تو بھی سونے دے میلاد وچ آندوں جے چنگیاں براتاں ہوندیاں، تو بھی سونے دے میلاد وچ آندوں جے چنگیاں براتاں ہوندیاں، تو بھی سونے دے میلاد وچ
سونا آਉਂਦਾ ਨਾ ਤੇ ਕੁਝ ਵੀ ਨਾ ਹੁੰਦਾ ਇਹ ਦਿਨ ਤੇ ਨਾ ਰਾਤਾਂ ਹੁੰਦੀਆਂ ਕਹਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮੋਢੇ ਉੱਤੇ ਲੋਈਏ ਬੜੀਆਂ ਚੰਗੀਆਂ ਲੱਗਦੀਆਂ ਨੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮੋਢੇ ਉੱਤੇ ਲੋਈਏ ਅਸੀਂ ਲੱਗਿਆ ਉਹਦੇ ਵਰਗਾ ਨਾ ਕੋਈ ਜੇ ਤੇ ਲੜੇ ਅਸੀਂ ਲੱਗਿਆ ਉਹਦੇ ਵਰਗਾ ਨਾ ਕੋਈ ਤਨ ਮਨ ਵਾਰਾ ਜਿਸਨੇ ਦੇਖਾ ਚਿਹਰਾ ਕਮਲੀ साड़ा महबूब बड़ा प्यारा है बुलंद आवाज़ में एक शेर पढ़ लो आखिरी कलाम है इसके बाद इजाजत तन मन वारा जिसने देखा चेहरा कमली वाले का तन मन वारा जिसने देखा चेहरा कमली वाले मनवारा जिसने देखा चेहरा कमली वाले का दुआ है सारे ने मिल के आमीन कहना या मौला एक बार देखा दे जलवा कमली वाले जलवा कमली वाले का आले नबी औलाद अली की शान बढ़ाई अल्लाह ने आले नबी औलाद अली की शान बढ़ाई अल्लाह ने कितना अरफा कितना आला कुंबा कमली वाले का कितना अरफा कितना आला कुंबा कमली वाले का या बार देखा दे जलवा कमली वाले माशाअल्लाह बहुत ही खूबसूरत अंदाज के साथ कारी मोहसन